الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وأمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا یا سیدی یا حبیب اللہ بلند آواز نال پڑھو صلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہی سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ حاضرین محتشم حج بیت اللہ دا ماہ مکرم الحمدللہ علی ذالک تشریف لکے آ رہے ہیں خوشبخت لوگ جنہوں اللہ کریم اپنے گھر دے طواف اور حج بیت اللہ دی سعادت نصیب فرماوے اللہ کریم رسول عربی صلی اللہ علیہ وسلم دا صدقہ سانو ساریانو ساڑیاں نسلانو بھی اللہ ہمیشہ حج بیت اللہ دی در رسول صلی اللہ علیہ وسلم دی با عدب تے مقبول حاضریہ نصیب فرمائے وقت حالات دے پیش نظر آج کل حج بیت اللہ دی سعادت تو عمومی طور تے لوگ بالکل بھی نہیں پہنچ پا رہے مگر انشاءاللہ العزیز اللہ دی بارگاہ دے اندر اسی یقین کامل رکھ رہا کہ جلد ہی اللہ کریم رستے کو شادہ فرما دے گا حاضرین محتشم اجدہ خطبہ جمعۃ المبارک حج بیت اللہ دی سعادت دے متعلق ہے کہ اللہ رب العزت انہاں چنیدہ لوگانوں چن لیندہ ہے اس کام دے واسطے اس اپنی خاص عبادت دے واسطے صاحب استطاعت ہوتی زندگی ایک مرتبہ حج فرض ہے جنہوں اللہ کریم نے طاقت عطا فرمائی او زندگی ایک مرتبہ حج ضرور کرے
اور جڑا حج نہ کرے او دے متعلق نبی کریم علیہ السلام نے بڑی سخت وعید فرمائی. فرمایا جڑا طاقت ہون دے باوجود بھی حج نہ کرے، حضور نے فرمایا چاہے یہودی ہو کے مر جائے چاہے عیسائی ہو کے مر جائے. حج اسلام دے ارکان وچوں بڑا اہم رکن ہے. رسول عربی صلی اللہ علیہ وسلم جدو ہجرت فرما کے مدینہ طیبہ آئے 9 ہجری نو اللہ کریم نے حج فرض فرمایا. نبی کریم علیہ السلام نے اپنی حیات طیبہ دے اندر ایک حج فرمایا. اللہ رب العزت نے قرآن مجید فرقان حمید دے اندر حج بیت اللہ دے متعلق ارشاد فرمایا وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا. ارشاد فرمایا کہ لوگاں دے واسطے اس گھر دا حج فرض ہے. اللہ دے واسطے ہر او انسان جنہوں اللہ نے استطاعت عطا فرمائی، طاقت عطا فرمائی. یاد رکھیے گا کہ آدم علیہ السلام تو لے کے میرے آقا علیہ السلام تک ہر نبی نے اس کعبے دا طواف کیتا ہے. اور بعض انبیاء کرام علیہ السلام دے مزارات بھی حرم کعبہ دے بالکل صحن کعبہ دے وچ نے. بعض علماء نے لکھیا کہ مزاب رحمت اور رحمت دا پرنالا جڑا بیت اللہ شریف دی چھت دا پرنالا ہے او دے نیچے اللہ دے نبی حضرت اسماعیل علیہ السلام دی قبر مبارک ہے. بعض انبیاء کرام علیہ السلام دے مزارات حتیم کعبہ تو لے کے حجر اسود دے مقام تک نے. یعنی صحن حرم دے اندر کافی سارے انبیاء کرام علیہ السلام دے مزارات نے. اللہ رب العزت نے حج دے ایک رکن نو عشق دا مقام بنا دیتا ہے. میں انشاءاللہ العزیز یہ تھوڑی مفصل گفتگو عرض کرانگا. اللہ دے نبی حضرت سیدنا سلیمان علیہ السلام آپ اپنے تخت بیٹھ کے حواج اڑدے تشریف لے کے جا رہے. اعلیٰ حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ نے بھی نقل فرمایا کہ آپ ہوا دے نال فضا چ اڑدے جا رہے تھے. کعبہ شریف دے قریب تو گزر گئے. کعبۃ اللہ نے بیت اللہ شریف نے اللہ دی بارگاہ چ عرض کی تھی یا اللہ تیرا ایک نبی میرے کو گزر گیا ہے، وہ میری زیارت واسطے تشریف لے کے نہیں آئے، مینوں ملن نہیں آئے. اللہ رب العزت نے ارشاد فرمایا کعبہ فکر نہ کر، میرا کملی والا آ لین دے تے پھر میں محبوب دے غلامہ تے حج فرض کرانگا. پھر میرے محبوب دے غلام تیرے والے انج روندے آون گے جویں اونٹنی دا بچہ گم ہو جائے تے اونٹنی اپنے بچے واسطے روندی ہے. میرے یار دے غلام تیرے واسطے انج روندے آون گے. حج سارا عشق رسول تے عشق خدا ہے. گرامی قدر حضرات، حاجی جدوں اپنے گھر چوں نکل رہے تھے بیت اللہ شریف جان تک، یقین کرو کہ فرشتیاں دے پران دے سائے تھلے دعاواں دے سائے تھلے جا رہا. اور جدو واپس لوٹ دائے تو اس حالت دے اندر لوٹ دائے کہ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا حاجی حج کر کے آوے تے اُدھی زیارت کرو کیونکہ گناہاں تو پاک ہو کے آ رہے ہیں. ان کو اپنی بخشش کی دعا کراؤ کیونکہ جیدے واسطے او بخشش کی دعا کرے گا او آپ بھی بخشے آئے، جیدے واسطے دعا کرے گا او بھی بخشے آئے. اللہ دے نبی حضرت بابا آدم علیہ السلام جدوں دنیا تے تشریف لکے آئے نا تے اللہ دے نبی حضرت بابا آدم علیہ السلام دے واسطے فرشتیاں نے بالکل زمین دے اوپر کعبہ بنایا. اگر میں دی تفصیل عرض کرنا تو پہلے پانی سی، پانی دے وچ جھگ پیدا ہوئی، جتھو
کوئی جھاگ دا آغاز ہویا اللہ کریم نے اتھے فرشتیاں نو حکم فرمایا کہ اتھے کعبہ بناؤ آسمان تے کی کعبہ آئے او فرشتیاں دا کعبہ جنہوں بیت المعمور کیا جاندے او دی بالکل سین تے حکم دیتا گیا کہ زمین تے بھی ایک کعبہ بناؤ جدو اللہ نے حضرت آدم علیہ السلام نو بنا کے فرشتیاں نو حکم فرمایا سجدہ کرو تے آدم نے بناما تو پہلے اللہ کریم نے پوچھا سی کہ میں آدم بنا لما اذ قال ربک للملائکۃ انی خالق بشرا من طین کہ اے ملائکہ کیا میں مٹی دے نال ایک بندہ بنا لما تے فرشتیاں عرض کی تھی نہ بناوی مولا من یفسد فیہا ویسفک الدماء ایک خون ریزیاں تے فساد کرے گا لڑائیاں کرے گا جھگڑے کرے گا انہوں نہ بناوی وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ اسی ہانا تیری عبادت کرنے واسطے اسی ہانا تیری تسبیحاں پڑھنے واسطے فرشتیاں نے انسان نو آکھیا کہ اے لڑائی جھگڑے کرے گا تے اپنے متعلق آکھیا اسی تسبیحاں پڑھاں گے اللہ نے فرمایا انی اعلم ما لا تعلمون جو میں جاننا تسی نہیں جان دے اللہ نے انسان نو بنا کے جدو فرشتیاں نو حکم دیتا نا ہونے سے انسان نو سجدہ کرو اس جدول آدم فرشتیاں سجدہ کیتا تے خیال آیا کہ اللہ نے ساڑھے کو ایدی اہمیں تعظیم نہیں کرائی یقیناً اللہ دی قدرت دی نگاہ دے اندر اس آدم دی اس انسان دی عظمت ساڑھے نلو زیادہ ہے تے اللہ نے سانو پوچھا سی کہ کیا میں بندہ بنا لما انسان بنا لما تے اساں کیا سی نہ بناوی حالانکہ اللہ دی مرضی سی میں بنا لما اسی اللہ دی مرضی دا خلاف کیتا ہے ان فرشتیاں نو فکر لگ گئی کہ اسی کتنے رب نو ناراض تے نہیں کر لیا فرشتیاں نو کچھ نہ سجے وہ جڑا بیت المعمور جڑا بالکل کعبے دے اوپر کعبہ ہے نا آسمان تے فرشتے او دا طواف کرن لگ پے اللہ نے فرمایا فرشتوں ایک ہی کر دیو عرض کیتی یا اللہ اسی تینوں راضی کرنے واسطے اے بیت المعمور دا طواف کر رہے ہیں اللہ نے فرشتیاں دی ادا پسند آئی اللہ نے فرمایا انج کرو زمین تے جاؤ تے بالکل بیت المعمور دے نیچے ایک کعبہ بناؤ عرض کی تھی یا اللہ کیوں اللہ نے فرمایا کہ تسا منو اگر ناراض کر لو تے بیت المعمور دا طواف کر دیو میں انسان بنایا کدے او بھی منو ناراض کرے او آکے کعبے دا طواف کریا کرے میں او دے تے بھی راضی ہو جایا کراں گا یعنی میری اور تہاڈی پیدائش تو پہلے اللہ نے ساڑی بخشت دے سامان بنا دیتے کعبہ بنا دیتا پڑھا قرآن تھوڑا اچھا بولو بھائی اکاڑے تو بڑا تھکے آیا تے مہربانی فرماؤ میری سبحان اللہ نہ تھکاوٹ اتار دیو یہ جھانگ تو نے بھائی حق نواز بھائی یاسین صاحب فیصلہ بات تو وادی یسون تو وادی یسون بہت سفر کر کے بھائی نعیم صاحب آئے بڑے بڑے دور دراز دے علاقے تو ماشاءاللہ فیصلہ بادی بچے سارے نوجوان آئے نے اللہ کریم انہاں قبول فرمائے ان انہی سبحان اللہ انہوں نے سناؤ کہ انہاں دا سوک نہ ہو جائے نا واپسی والا کہن کے سیال کوٹ گئے ساں تے حضور دا ذکر سن کے تے اسی سبحان اللہ بھی سن کے آیا اونچا بولو سارے سبحان اللہ کعبہ بن گیا اللہ نے رجا فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین پروردگار نے رجا فرمایا انسان دے باستے اللہ نے رجا فرمایا اسا مکہ دے اندر ایک کعبہ بنایا اسا ایک گھر بنایا جڑا پہلا گھر کعبہ ہے جڑا کائنات دے اندر زمین تے پہلا گھر بنایا گیا فرمایا الا اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین پروردگار نے فرمایا او جڑا مبارک بھی ہے نوجوان اینا مبارک ہے جڑا اس گھر دی دید کر لوے
میرے آقا نے فرمایا جی دی پہلی نگاہ ایمان دی نظر نہ کعبے تے پہ جائے انج گناہاں تو پاک ہو جاندا ہے جی میں آج ماں دے شکم چ پیدا ہویا ہے جی میں پہلے دن دا بچہ گناہاں تو پاک ہوندا ہے کعبے دی دید کرنے والا ہے میں گناہاں تو پاک ہو جاندا ہے نوجوانوں جڑا کعبے دا حج کر کے آندا ہے او تے حاجی بندا ہے پر جڑا محمد دی زیارت کردا ہے او صحابی بندا ہے کعبہ بھی عظمت والا ہے کعبہ بھی بڑی عظمت والا ہے پر اس کعبے نو کعبہ میرے نبی نے بنایا ہے اس کعبے نو قبلہ میرے نبی نے بنایا ہے نوجوانوں ایڈا مبارک کعبہ جیڑا اللہ دے گھر دی زیارت کر کے آندا ہے اللہ انہوں گناہاں تو پاک کر دیندا ہے میرے نبی نے فرمایا ہے اللہ اپنی 100 خاص 120 رحمتیں روزانہ کعبے تے نازل کردا ہے نوجوانوں اللہ دی عام رحمت دی پہچانے وے اللہ جی دے دے اپنی چھوٹی رحمت کر دے وے او دی زندگی دے پچھلے گناہ معاف کر دیندا ہے مگر کعبے تے اللہ 120 خاص رحمتاں ہر روز نازل کردا ہے انہاں وچوں اللہ تبارک و تعالی 60 رحمتاں انہاں تے نازل کردا ہے جڑے کعبے دا طواف کردے نے 40 انہاں واسطے نے جڑے کعبے دے وچ کھڑے ہو کے کعبے دے قریب کعبے دے سامنے سینے کعبہ ہر میں کعبہ چ کھلو کے نفل پڑھ دینے بھی انہاں واسطے جڑے کعبے دے سامنے بیٹھ کے کعبے دی زیارت کرتے رہندے نے اللہ انہاں تے 120 خاص رحمتاں نازل کردا ہے نوجوانوں اللہ نے جدو کعبہ بنوا لیا اللہ نے ارشاد فرمایا وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا اللہ نے ارشاد فرمایا ان لوگاں دے واسطے اس حج گرد طواف اس گرد حج فرض ہو گیا ہے نوجوانوں جڑا طاقت رکھدا ہے اللہ فرماتا میرے گھر تک آ جائے آکے میرے گھر دا طواف کرے آکے ارکان ادا کرے کعبے دی باری آئی انج یہودی کہندے سن ساڈا بیت المقدس افضل ہے انہاں آکھیا انہوں نبیوں نے بنایا ہے نوجوانوں اللہ نے فرمایا نا کعبہ افضل ہے پوچھا وجہ کی ہے فرمایا کعبہ حضرت سلیمان جنہ کل بنوایا ہے تے کعبہ اللہ نے ابراہیم کل بنوایا کعبہ تے بیت المقدس یہودیاں کہے ساڑھا بیت المقدس افضل ہے اللہ فرمایا نا جیڑا پہلا گھر بنیا سی نا زمین تے انسان واسطے وہ کعبہ بنیا سی بیت المقدس یا بیت المقدس نو سلیمان نبی نے بنوایا کعبے نو اللہ نے بنوایا بیت المقدس نو جنات نے بنایا تے جدو آئی نا کعبے دیواری تے بنوان والا جن نے مستری بن کے بنایا او ابراہیم خلیل اللہ جن نے گارہ دے کے مزدوریاں کیتیاں اسماعیل ذبیح اللہ جن نے نقشہ بنایا او جبریل تے بنوان والا آپ اللہ نے فرمایا پھر کعبہ افضل ہویا نا بنوان والا اللہ جدو حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام بنا رہے نا کعبہ چونکہ حضرت نوح علیہ السلام دے دورے چھے جدو طوفان نوح آیا اس ساری کائنات مٹ گئی کعبہ نو فرشتے اٹھا کے آسمان تے لے گئے اس جگہ صرف بنیاد رہ گئی جتھے کعبہ سی اللہ نے حضرت ابراہیم علیہ السلام نو حکم فرما کہ میرا کعبہ دوبارہ بناؤ پہلا فرشتیاں بنایا پھر جنات نے بنایا پھر قوم جرہم دے نال مل کے میرے حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے بنایا قوم عمالقہ نے بھی بنایا گرامی قدر حضرات جد ابراہیم خلیل اللہ علیہ السلام کعبہ بنانا ہے نا اللہ دے نبی ابراہیم تے اسماعیل نے ویکھیا کہ کعبہ تے بنا دیئے مگر بنیادہ مٹ گئیاں نے اسی نی کتھے رکھیے بنیاد کتھے رکھیے اللہ نے ایک بدل دے ٹکڑے نو حکم دیتا کہ اونی جگہ تے سایہ کر دے
جتھے کعبہ سی حولا بولو سبحان اللہ ہاتھ نہیں چکنا مت کدھر کو شہید نہ ہو جائے تو نظر بھی نہ لگنا میں اس واسطے آج حج دا ذکر شروع کیتا ہے جاتے نہیں سکے پر ایتھے بہ کے اسی او گلاں کر کے لذت لے سکنے مجھے سجدہ کرنے سے کام ہے جو وہاں نہیں ہو تو یہیں صحیح گرامی قدر حضرات بدل دے ٹکڑے نو حکم ہویا کہ اونی جگہ تے سایہ کر دے جتھے جتھے کعبہ سی بدل دے ٹکڑے نے جدو سایہ کیتا ابراہیم خلیل اللہ تے اسماعیل نے اس جگہ نشان لگا لے بدل دے ٹکڑے عرض کیتی یا اللہ میں سنیا کہ ان اللہ لا یضیع اجر المحسنین اللہ اجر ضائع نہیں کردہ کسے دا تے میں بھی مزدوری کیتی ہے مینوں بھی مزدوری دیو مینوں بھی اجر تا کرو نا اللہ نے فرمایا بدل دے ٹکڑے ہن کعبہ بنن لگا تے تو بھی میرا کام کیتا ہے انج کر اسے مکہ دیاں فضاواں چ ٹھہر جا یا اللہ کرنا کیے فرمایا 2000 سال بعد ایک میرا کملی والا محبوب آوے گا جدو اے مکہ دی گلیاں چ ٹریا کرے گا تو میرے یار دے سر تے سایہ کر کے نال نال ٹریا کری تیرا آئی اجر میرے یار دے سر تے سایہ کر کے نال ٹریا کری اللہ دے نبی ہون ابراہیم خلیل اللہ علیہ السلام نے بنیادہ دا نقشہ بنا لیا نا جدو نقشہ بنا کے جبریل لے آئے اللہ دے نبی حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام ہن پتھر جوڑ کے کعبہ بنا رہے کعبے دی دیوار بلند ہو رہی اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے جڑے ویلے کعبہ بنایا دیواراں بلندی ہوئیاں جڑے ویلے دیواراں سینے دے برابر آ گئیاں ان اللہ دے نبی ابراہیم نے گو دی لوڑ پہ گئی ان گو تے کھڑے ہو کے دیواراں بلند کرنیاں حضرت ابراہیم تے اسماعیل دویں باپ تے پتر نے مشورہ کیتا تے پوچھیا گیا ہن کعبے دیاں دیواراں بلند کرنیاں اے دے واسطے گو بھی چاہیے پھٹے بھی کوئی نہیں رسے بھی کوئی نہیں حضرت جبریل امین علیہ السلام ایک پتھر لے کے آئے عرض کی تھی حضور ایسا پتھر دے کھلو ہو جاؤ نوجوانوں جڑے ویلے پتھر آ گیا جنہوں آج دنیا مقام ابراہیم کہن دیئے اللہ نے فرمایا وَاتَّخِذُوا مِن مَقَامِ ابراہیم مصلی او مقام ابراہیم جن مصلی بنا دا حکم ہے اللہ نے پتھر دے ہوتے نبی نو کھڑا کر لیا ان پتھر نے بیکھیا میرے تے نبی کھڑا ہے میرے تے نبی کھڑا ہے پتھر پگل کے موم بن گیا بیچ ابراہیم دے قدمہ دے نشان لگ گئے پتہ چلیا جتھے اللہ والے کھلو جان او مقام اللہ دیاں نشانیاں بن جان دینے جتھے اللہ والے لیٹے نے او قبران بھی رب دیاں نشانیاں بن جان اچھا بولے جے ایک باری سبحان اللہ ہے تے مقام ابراہیم بھی پتھر ہے کعبہ بھی بھائی پتھران تے بنے مکان ایک کوٹھا ہی ہے نا وکھانے چے ہے حجر اسود بھی پتھر ہے ان بھی پتھر اے بھی پتھر بار سارے مکان بھی پتھر دے بڑے نے ہے وہ بھی پتھر نے پر جدو اللہ دے نبی ابراہیم علیہ السلام پتھر دے کھڑے ہیں پتھر نے اپنا سینہ نرم کر دیتا اللہ دے نبی ابراہیم جڑے ویلے پتھر دے کھڑے ہو گئے کہ پتھر نے اپنے سینے تے نبی دے نشان قدمہ دے لگا لے قدمہ دے نشان اپنے سینے تے لگا لے ان کعبہ بندا جا رہا ہے کہ پتھر دے اچھے ہون دی لوڑ ہوندی ہے یہ پتھر آپ ہی اچھائے ہو جاندہ ہے اگر اگے ٹرن دی لوڑ پہندی ہے ابراہیم نہیں ٹر دے یہ مقام ابراہیم پتھر آپ ٹر کے اگے ہو جاندہ ہے ان ابراہیم کعبہ بنائی جا رہے اسماعیل گارہ دیتی جا رہے نالے پتھر دیتی جا رہے جڑے ویلے کعبہ بندی ہو گیا کعبے دی چھت بھی ڈال دیتی گئی تمہیں باپ تے پتر نبی کعبے دے سامنے کھلو گئے اللہ فرما واحدنا الى ابراہیم و اسماعیل ان طہر بیتی
للطائفين والعاكفين والركع السجود. اللہ نے فرمایا تمہیں باپ تے پتر نبی ہو. ہن میرا کعبہ بن گیا. ہن انج کرو تمہیں باپ تے پتر میرے نبی نہ میرے گھر دی صفائی کرو, انہوں طہارت دیو, پاک کرو. انتہرا اللہ فرمایا تمہیں باپ تے پتر نبی ہونے نو پاک کرو, صاف کرو. یا اللہ کیوں؟ اللہ فرمایا میرے پرونے آنے آنا ہے. سنی ماں دا پتر بولے سبحان اللہ. اکھا میرے پرونے آنا ہے, کسے طواف کرن, کسے اعتکاف کرن, کسے ورکع رکوع کرن والسجود, کسے سجدے کرن, ورکع سجود کسے سجدے, کسے رکوع, کسے طواف, کسے اعتکاف کرن آنا ہے. ذرا میرے پرونے آواز تے صفائی کرو نا. اپنے گھر دی واری آئی تے نبیاں تو صاف کرایا. جدو آئی نا کملی والے دے گھر دی واری فرمایا وَيُطَّهِرَكُمْ تَطْهِيرًا, تیرا گھر میں آپ پاک کراں. کملی والا تیرا گھر میں, تیری اہل بیت گھر والے نو میں آپ پاک کراں. ان کعبہ بنیا نا, اللہ نے فرمایا ابراہیم او پتھر تے کھلو جو. یا اللہ ہون کی کراں؟ اللہ فرمایا انج کھلو وہ نا, آپ کھڑے ہو گئے. اللہ فرمایا ہون آواز دیو. کی آواز؟ اللہ فرمایا آواز دیو لوگو اللہ دا گھر بن گیا, آکے نا تے اس گھر دا حج کرو. ابراہیم نے دائیں بائیں دیکھیا, بندہ تے ہے کوئی نہیں, تے آواز کنو دینی ہے؟ آکھا یا اللہ آواز تے میں دے دے ماں, پر کنو؟ پہاڑ نظر آ رہے, پتھر نظر آ رہے, انسان سے ہے کوئی نہیں, تے آواز کنو دے ماں؟ اللہ فرمائے ابراہیم آواز تے دے, آواز تے مار. اللہ دے نبی ابراہیم پتھر تے کھڑے ہو کہ آواز دیتی نالے اعلان کیتا. آپ نے فرمایا وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا. آپ نے فرمایا حضرات ضروری اعلان سنے آج. اللہ دا اعلان ہے, جدے جدے وچ میرے گھر آن دی طاقت ہے وہ جلدی کرے میرے گھر پہنچ کے میرے گھر دا حج تے طواف کرے. نوجوان ابراہیم نے اعلان کیتا. مفسرین فرما دینے ساری کائنات انساناں نے ابراہیم دی آواز سن لئی. جڑے بچے ماما دے شکم دی اندر نے او نبی دی آواز سن لئی. جڑے عالم ارواح دے اندر روحاں نے او نبی دی آواز سن لئی. آواز سن کے جنہیں ایک باری لبیک آکھیا او زندگی چ ایک حج کرے گا. جنہیں دو باری لبیک آکھیا او دو حج کرے گا. جنہیں تین باری لبیک آکھیا او زندگی چ تین حج کرے گا. جنہیں جنی باری لبیک آکھیا انہیں حج کرے گا. نبی نے پتھر دے گلوں کے کعبے دے قرب دی اندر لوگاں نو آواز دیتی تے روحاں نے بھی سن لئی. پتہ چلے کہ نبی بلاوے امتی سن لیندا ہے, امتی بلاوے نبی بھی سن لیندا. اچھا بولو سبحان اللہ. 2000 سال 4000 سال پہلے اللہ دے نبی ابراہیم نے بلایا آؤ. تے ماما دے شکمہ تے عالم ارواح چ روحاں نے سن لیا تے لبیک پکاریا. حاضر ہاں, جنہیں جنی بار پکاریا انی بار لبیک آکھے گا. نبی دی آواز عالم ارواح تک پہنچ گئی. جے کوئی آکھے نہیں جی نبی نے نہیں سی, اللہ نے پہنچائی سی. تے جیڑا رب نبی دی آواز سانوں پہنچا سکتا ہے وہ ساڑی آواز نبی نو بھی پہنچا سکتا ہے. اللہ دے نبی ہونا آواز دیتی آؤ بھائی حج کرو. دویں باپ تے پتر نبی نہ ان کعبے دا طواف کر رہے تے پتہ کیتا, سوچ آ گئی, خیال آ گیا. توجہ میرے والے, خیال آیا کہ طواف کریے تے صحیح پر کوئی نشانی بھی ہونی چاہیے کہ ایسا طواف شروع کتھے کیتا تے ختم کتھے آ کے ہونا ہے.
انتے جدہ دل کرے گا اس نکر جو طواف شروع کر لے, کسے دا دل کرے ادھر شروع کر لوے, کسے دا دل کرے اتھو شروع کر لوے. ایک جگہ ہونی چاہیے جتھو طواف شروع بھی ہوئے تے ختم بھی. دیکھو نا اے بندہ دائرہ لگاوے پینسل نال, جتھو شروع کر در ختم بھی اتھے ہی ہوندہ ہے. اول پوائنٹ بھی وہ ہوندہ ہے تے آخر پوائنٹ بھی وہی ہوندہ ہے. اس سے واسطے رب نے آکھے کملی والے تو اول بھی ہیں تے آخر بھی ہیں, شروع بھی تیرے تے وہ جڑا کائنات دا مرکز ہے نا اس ذات مصطفیٰ ہے, اس ذات مصطفیٰ ہے. ہن ابراہیم نو خیال آیا کہ لوگ ایتھے چکر لگانا ہے تے کوئی نشانی ہونی چاہیے کہ جتھے انسان طواف شروع کرے اتھے آ کے ختم بھی ہوئے, کوئی نشانی ہونی چاہیے. ہن دو میں باپ تے پتر مشورہ کر رہے کی کریے. اسماعیل علیہ السلام نے عرض کی تھی ابو جی انج نہ کریے, جتھو طواف شروع ہوندہ ہے اتھے کا پتھر لگا دئیے, اور پتھر نشانی ہوئے کہ اتھو ہی طواف شروع ہونا ہے, اتھے ہی آ کے ختم ہونا ہے. ہن باپ تے پتر نبی نا وہ پتھر ڈھونڈن لگ پہ کو پتھر لے آ کے رکھیے, پتھر لے آ کے رکھیے. اچانک جبریل امین کب جنتی پتھر لے کے آ گئے, یقوت جنتی یقوت دا پتھر بنے آئے. حضرت جبریل امین پتھر لے کے آ گئے, انہا روشن پتھر ہیں, ادھیاں مشرق وچ بھی لوما جا رہی ہیں, مغرب وچ بھی لوما جا رہی ہیں. عرض کی تھی نبی اللہ انہوں کعبے دی نکر چ لگا دیو, ہے تے پتھر ہیں انہوں کعبے دی نکر چ لگا دیو, ایتھو ہی طواف شروع کیتا جاوے گا, ایتھے ہی آگے ختم کیتا جاوے گا. تمہیں پار تے پتر نبی نے پتھر کعبے دی نکر چ لگا دیتا, او چمکدار پتھر اتھو لوگ طواف شروع کر دیں, اتھے آگے ختم کر دینے. اے اوہی پتھر ہے جنہوں دنیا حجر اسود کہندی. حجر اسود ایڈا روشن سی, دودھ نالو زیادہ سفید, مشرق تے مغرب چ لوما جاندیاں. میرے نبی نے فرمایا گناہ گارہ تے کافرہ نے ہاتھ لگا لگا کے نا انہوں کالا کر دیتا ہے, انہیں گناہ میں چوس لے لوگاں دے, چوس لے گناہ. سچی دس جڑے پتھر جنتی پتھر نو گناہ گارہ ہاتھ لا دے وہ پتھر کالا ہو جاندہ ہے. جدو تو گناہ کردہ ہوئے گا سوچ اس ویرے تیرے دل دا کی حال ہوندہ ہوئے گا, اس ویلے انسان دے دل دا کی حال ہوتا ہوئے گا. تائیوں نبی پاک نے فرمایا جدو انسان گناہ کر دے او دے دل تے کالا نشان لگ جاندہ ہے, جدو دوسرا گناہ کر دے دوسرا نشان لگ جاندہ ہے, تیسرا گناہ کر دے تیسرا نشان او دے دل تے لگ جاندہ ہے, حتیٰ کہ دل کالا ہو جاندہ ہے, سارا دل کالا ہو جاندہ ہے. پھر او بھی تے ویلا آ جاندہ ہے جدو انسان نیکی اور گناہ دا تصور ہی ختم ہو جاندہ ہے. او دے واسطے گناہ رہندہ ہی نہیں, گناہ نو گناہ سمجھدہ ہی نہیں, کیوں دل کالا ہو جاندہ ہے. حجر اسود ہے تے سفید سی, دودھ نالو سفید, اے جنتی یاقوت ہے, اے جنت دا یاقوت ہے, بڑا سنہری پتھر. اور میرے نبی نے فرمایا جے کدے انہوں کافر تے گناہ گار ہاتھ نہ لگان دے, قیامت تک جڑا بیمار انہوں ہاتھ لگان دا انہوں شفا مل جانی سی. اچھا ہے تے پتھر ہی, پر میرے نبی نے فرمایا شفا دے دے, شفا دے دے, اور صرف شفا ہی نہیں. میں اگلی گل سنا دے ماں, تسی بول لئی نہیں سبحان اللہ نہیں تے میں سنائی دے نہیں سی. یار تسی ہاتھ نہیں نے جدو چک دے تے میں نے خوف ہوندہ, یقین کرو کہ تسی کدھر سو تے نہیں گئے. اچھا بولیا کرو سبحان اللہ, اپنے عشق تے مستی نالی بولی جاؤ سبحان اللہ. اکھ بند کر کے تصور تے کرو جتھوں دیا میں گلہ سنا رہا, نہیں تے جنہ ویکھا انہوں نے پوچھو کی حال ہوندہ اتھے جا کے انسان دا. جدو پہلی نظر انسان دی کعبے تے پہندی, جدو اکھاں نال حجر اسود ویکھدا, جدو مقام ابراہیم ویکھدا, جدو انسان صفا مروہ تے دوڑاں لگاندا. یہ دوڑاں کی نے میں انشاءاللہ ایک ایک میں رکن تے عرض کرنا ساریا گلہ, چند نکات عرض کرنے نے. عشق نا میں تو انہوں صرف آج تے موضوع ہے کہ حج ہے کی, حج کیا ہے, آج تے میرا موضوع ہے حج ہے کی یہ. ارامی قدر ادرات جڑے بلے حجر اسود نصب کر دیتا گیا ہے تے اے بھی پتھر ہے, کعبہ بھی پتھر ہے,
مقام ابراہیم بھی پتھر ہے حضرت عمر فاروق نے کعبے دا طواف کیتا تے حجر اسود نو چوم کے فرما دینے نہ بت پرست نہیں نہ پتھر پرست نہیں نہ تے آپ بت شکنا پر تینوں مکہ دینا چمدا تے محمد نو چم دیا نا فرمایا میں تینوں اس آواز تے چمنا تینوں ماہی چمے آئے میرے یار نے چمے آئے مولا علی تے حضرت عمر فاروق جو طواف کعبہ کر کے حضرت پر چمے نا جدوں تے حضرت عمر فاروق فرما دینے نہ تو نفع دینا تے نہ تو دینا نقصان کردہ تو کچھ بھی نہیں پر میں تینوں کدے نہ چمدا جے تینوں ماہی نو چم دیا نہ ویکھدا مولا علی کول کھلوتے سن لے گل مولا علی فرمان لگے عمر یار انج نہ کہہ کے نفع بھی نہیں دیندا تے نقصان بھی نہیں دیندا آپ نے فرمایا نفع بھی دیندا ہے نقصان بھی دیندا ہے حضرت عمر فاروق نے فرمایا علی کیویں فرمایا جدو قیامت دا دن آوے گا اے حجر اسود ہے اے ایسا پتھر ہے کوہ ابو قبیس دی طرح بڑا ہو جائے گا پہاڑ وانگو بڑا ہو جائے گا اے دے جو اکھیاں بھی ہون گیاں اے دے جو زبان بھی ہوے گی اے لوگاں دیاں گواہیاں دے گا اے لوگاں دیاں گواہیاں دے گا ان لوگاں دیاں سفارشاں کرنیاں جنہاں حجر اسود نو چومے آئے انہیں اونا دی سفارش کر کے جنت لے کے جانا ہے انہیں اونا دیاں سفارشاں کرنیاں آنے ان نفع بھی دیندہ نقصان بھی دیندہ ہے حضرت مولا علی نے فرمایا کہ حجر اسود اے پتھر ہے پر نفع بھی دیندہ ہے اے نقصان بھی دیندہ ہے اگلی گل کر دیں وہاں اے کوئی عام پتھر نہیں جنت دے اندر جڑے تھال وچ نبیاں دے دل دھوتے جاندے سن او تھال دا نائی حجر اسود دے وچ رکھ کے نبیاں دے دل دھوئے جاندے سن او تھال دا نا حجر اسود اے حجر اسود او پتھر ہے جدو اللہ نے عالم ارواح دنیا بننے تو پہلے لوگاں کو گواہیاں لیاں وعدے لے کہ میں تو آڈا رب ہاں کہ نہیں کہ اسا کیا ہاں تو ساڈا رب ہے اللہ نے اس ویلے سارے کل کاغذ دے لکھوا کے اے حجر اسود نو فرما اپنا منہ کھول انہیں منہ کھولیا اللہ نے اس سارے دے وعدے والی پرچی اے دے منہ وچ ڈال دیتی جڑے جڑے کعبے دا طواف کر کے حجر اسود دا بوسہ لین گے انہیں وہ گواہی پکی کرنی ہے کہ یا اللہ انہیں اوتھے بھی آکھیا سی تو ہی میرا رب ہے انہیں دنیا تے بھی آکھیا سی تو ہی میرا رب ہے پتہ چلیا وہ پتھر نے نفع بھی دینا ہے نقصان بھی دینا ہے بھائی پتھر نے نفع بھی دینا ہے نقصان بھی دینا ہے کہ جے کوئی آنکھے بلی دے نبی کچھ نہیں دیں دے وہ چلیا اپنے ایمان دا علاج کراؤ جنہوں نبیان دے ہاتھ لگ جان کہ بلیان دے ہاتھ لگ جان وہ پتھر دے نفع دیں دے تے جنہ دے سینے جی رب بس دائیوں بے اوکی میں نفع سبحان اللہ پتھر نفع بھی دیندہ تے نقصان بھی دیندہ ہے کعبے دندر پتھر بیت اللہ شریف جدوں تانوں یاد بنیا تے لوگاں نمرودیاں نے بچ بت رکھے سن تے کنے توڑے ابراہیم نے بولو سبحان اللہ اچھا جیڑے توڑے سن او بھی پتھر ہی سن تے اللہ نے فرمایا ابراہیم بہت توڑ کے نہ پتھر دے سارے تے انہوں نے او بار سٹ کے بار سٹے انتہیرہ بیتیا جدو کعبہ پاک ہو گیا نا بتاں تو اللہ فرمایا دو میں باپ تے پتر نبی ہو او پتھر چکے لے
یا اللہ حکم فرمایا نو کعبے دی دیوار دے وچ لگا دیو. اچھا ایک پتھر نو کہہ رہا ہے کہ باہر سٹ کے آؤ, ایک پتھر نو کہہ رہا ہے کعبے دی دیوار دے وچ لگاؤ. ہے او بھی پتھر, ہے اے بھی پتھر, پر او پوجیا جاندہ ہے, اے چمیا جاندہ ہے. او پوجے جاندے سن. اللہ فرمایا انہوں باہر سٹ کے آؤ. حجر اسود چمیا جاندہ ہے. فرمایا انہوں کعبے دی دیوار دے وچ لگاؤ. پتہ چلے آ کہ چمنا عبادت نہیں ہوندہ. اگر عبادت ہوندہ تے رب پتھر دی عبادت نہیں نہ کرواندہ. اللہ تے نہ کہندہ انہوں چمو. نبی پاک صلی اللہ علیہ وسلم جدو چم دے سن نا, اس طرح ہاتھ رکھے چمی دینا, اس طرح دو بھی ہاتھ رکھے ادھے چمن دا انداز ہے, طریقہ کارے وے, اس طرح ہاتھ رکھو, اوپر ہونٹ رکھو تے بوسا دے لو. یہ طریقہ ہے. نبی پاک نے فرمایا کہ حجر اسود دنیا تے رب دا سجا ہاتھ ہے. اے کسے دے گھر مہمان بن کے جائیے تو ادھنا کی کری دا مصافہ کری دا. ہو سکتا ہے کسی نے خیال آوے رب دا تے ہاتھ کوئی نہیں تے میں رب دے گھر چلے ہاں تے اتھے رب کیویں ملے گا. ہے رب دا ہاتھ کوئی نہیں, پر نشانی دے طور تے نبی پاک نے فرمایا آج جڑا حجر اسود رب دا سجا ہاتھ ہے. جدو اے انج کر کے سی مصافہ کرنے نا دو ہاتھاں نال لوگاں دے نال, انجی حجر اسود دے اتے بھی جو لوگ انج ہاتھ رکھ دینا نا تے بوسا دین دینے. فرمایا انج سمجھ جی میں رب نال مصافہ پیا کرنا. اس طرح اے دو ہاتھاں نال مصافہ کرید ہے. اے جڑے لوگ ایک ہاتھ نال مصافہ کر دینے اے انہاں واسطے بھی ذرا تلقین ہے. ہو ایک نال بھی جاندہ ہے, پر حجر اسود تے دوویں ہاتھ رکھی دینے اے دا مطلب ہے مصافہ دو ہاتھاں نال کرنا چاہیے ہے. ایک نال تکبر تے غرور نظر آندہ ہے, دو ہاتھاں نال شفقت تے محبت نظر آندی ہے. جدو بھی سلام لو کسے نال, اور اپنی اولاد نو بھی سکھاؤ کہ جدو بھی سلام لو تے مصافہ کرو دو ہاتھاں نال کریا کرو. کیونکہ حجر اسود رب دا ہاتھ تے رب نال مصافہ کر دیاں بندہ دو ہاتھاں نال کردا ہے. عورت مرد کعبے دا طواف کر رہے تے حجر اسود چومن لگے تے دوہاں دے ہاتھ جڑ گئے نال. لوگاں بڑا ٹیل لگایا مگر اتر دے نہیں. کسی نے آکھیا انج کرو حضرت سیدنا امام زین العابدین علی دے پوترے نو بلا کے لے آؤ. امام زین العابدین رضی اللہ تعالی عنہ آئے نا تے آپ دے آمن تو پہلے لوگا ارادہ کر لیا کہ اے ہاتھ اترنے نہیں تے اسی عورت اس مرد دے ہاتھ کٹ دینے ہیں. حضرت امام زین العابدین آئے تے آکے فرماتے نے چھڑ دے بھائی, دونہ دے ہاتھ اتر گئے. پتہ چلیا ہے پتھر پر پہچان دا ہے. تسی بولے ہی نہیں, میں گلتے بڑی بڑی کہتی ہے. حضرت امام زین العابدین بس اینا ہی آکھیا چھڑ دے بھائی. بھائی ہے پتھر سن بھی لیا تے پٹواری صاحب پہچان بھی گیا کہ میں نے حکم کون پہ کردہ محمد دا پتر. پہچان بھی کر گیا, سن بھی گیا تے من بھی گیا. عورت مرد ہاتھ چھوڑ دیتا. تائیوں فرزدق ایک بہت مشہور عرب دا شاعر گزریا. نبی پاک دی آل بیت اطہار نہ بڑی محبت کردہ سی. عبد الملک بن مروان نے جدوں ایک دن کعبے دا طواف کر دیا ویکھیا کہ میں وقت دا خلیفہ تے لوگ میرے والے ویکھ دے نہیں, میں کعبے دا طواف کر رہا تے او امام زین العابدین طواف کر دے, کوئی ہاتھ ادھر چومد ہے, کوئی ادھر چومد ہے, کوئی پیر چومد ہے. انہیں ویکھیا میں بڑھا بندہ تے وقت دا خلیفہ تے منوں ویکھ دے کوئی نہیں, اے نوجوان تے دنیا دے ہاتھ چمی جاندی ہے. وہ جڑے عبد الملک بن مروان دے نا کعبے دا طواف کرنا ہے نا, انہوں پوچھتے نے خلیفہ جی اے بچہ کون ہے جدے لوگ انہیں ہاتھ چوم دے تو آڑے والے ویکھ دے کوئی نہیں. کہنے لگا منوں نہیں پتا کون ہے. بغض سی نا نبی دی آل دا دلے چھے. کہنے لگا منوں نہیں پتا کون ہے. فرزدق شاعر کول ہی کھلوتا تھی, انہیں اسے ویلے کہ قصیدہ لکھیا تے کہنے لگا لوگو انہوں پتا ہے دسدا نہیں, منوں پتا ہے میں دسنا. میں دسنا کون ہے, بہت بڑا انہیں قصیدہ لکھیا اس ویلے امام زین العابدین دی عظمت عربی دے اندر تے ایک شعر لے کے کہندا لوگو اے اووے اے اووے اے اووے
تسی ہاتھ رکھ کے حجر اسود نو چم دے ہو اے او وے جڑا ہاتھ رکھ کے لب حجر اسود رکھ کے کہندا دنیا تینوں چم دی تو مینوں چم لائے فرمایا دنیا حجر اسود چم دی حجر اسود انہاں نو چمدا اے ہوے جنہاں نو حجر اسود چمدا ہے گرامی قدر حضرات حجر اسود جاندا بھی ہے پہچاندا بھی ہے او پتھر قیامت نو شفاعت سفارش بھی کرے گا کہ یا اللہ گواہیاں دے گا کہ آ بندے نے یا اللہ تیری توحید تے ایمان لے آ کے مینوں چمیا سی پتھر گواہی دے تے بندہ بخشیا جاوے تے جے بندہ چمے جنتی بندے نو سبحان اللہ جے بندہ ولیاں دے ہاتھ چمے بھائی جنتی پتھر چمیا بندہ جنتی ہو جاندا ہے تے جنتی بندہ چمیا نہیں ہوندا سارے پتھر تے اسی نہیں نا چم دے جے اسی سارے چم دے ہوئیے تے اسی کشمیر جا کے ایڈے ایڈے سونے پتھر تے پہاڑ اسی سارے چم گے پر نہیں جڈا مرضی سونا پتھر ہوئے چمدہ کوئی نہیں چمدہ لوگ حجر اسود انہوں نے کیوں او جنتی ہے تے بندے بھی اسی سارے نہیں چم دے اسی انہوں نے چمنے ہاں جڑے جنتی نے اسی جنتی یا نہ چمنے ہاں سارے انہوں نے چم دے نوجوانوں حاجی اللہ تبارک و تعالیٰ نے میرے تھوڑے تے فرض کیتا ہے اللہ چاہتا میں تھوڑی بخشت بانے بنا دے ماں نوجوانوں جدو حج تے دیاڑے آؤ جاندے نے اللہ فرماتا حجیو میرے گھر دایا کے طواف کرو آکے کعبے دا حج کرو میں تو حجی بنا دے ماں بندہ پھر کعبے والے ٹر پہندا اکھیاں میں جے اتھرویوں دینے بندہ اپنا لباس دار کے اس ویلے کفن دے وانگو بغیر سلیا کپڑا پہن لیندا جی میں دنیا کفن پہن دی انج اللہ دے بارگاہ چ جان لگیا حاجی بھی ان سلا چٹا کپڑا پہن لیندا ہے حجر اسود دے بوسے لیندا ہے اوتھے جا کے کدے دوڑا لگاندا ہے کدے حجر اسود چمدا ہے کدے اللہ فرماندا ہن آکڑ کے چل کدے آکڑ کے ٹردا ہے اللہ کدے فرماندا ہن آستا چل اودوں حاجی آستا ٹردا ہے کدے اللہ فرماندا دوڑ لگا حاجی دوڑ پیندا کدے اللہ فرماندا ہے لیٹ جاؤ اتھے جا کے رات رفات دے اندر گزار دیندا ہے کدے اللہ فرماندا ہے ذرا آستا چل اتھے آستا چل دے عرض کیتی اللہ کدے کہنا دوڑ کدے کہنا رک کدے کہنا بیٹھ جاؤ کدے کہنا لیٹ جاؤ کدے کہنا پتھر مار کدے کہنا دوڑ کدے کہنا چم عرض کیتی اللہ کدے دوڑانا ہے کدے بٹھانا ہے کدے لٹانا ہے کدے پتھر مروانا ہے کدے بوسے دلوانا ہے کدے اکڑ کے چلن دا حکم پیا دینا ہے اللہ فرمایا میں دنیا نو دسنا چاہنا نہ میں دوڑنا وا نہ میں لیٹنا وا نہ میں بیٹھدا اٹھنا وا نہ میں پتھر مارنا یہ سارے کام میرے نبی تے ولی کر دے رہے ہیں اللہ نے فرمایا میں دسنا چاہنا حج تے عبادت صرف عبادت دعاواں دا نام نہیں عبادت اللہ والے دیاں اداماں دا نام صرف کوئی نماز پڑھنا وے شریعت دا مسئلہ فقہ دا تے امام صاحب قرات کر دے ان بندہ او تو ٹور پوے تے دوڑ لگا دے کہ میں دوڑ کے جا کے تے رکعت نہ مل جا میری رکعت نہ نکل جائے منع ہے دوڑنا نہیں شریعت دا قاعدہ رکعت نکل دیئے نکل جائے دوڑنا نہیں کیوں انسان جب دوڑ دا نا تو دا وقار ختم ہو جاندہ اللہ فرماندہ متانت نہ لا سکون نہ لا بڑے آرام نہ ٹردا آ رکعت نکل دیئے نکل جائے دوڑنا نہیں جدو گئے نا کعبے دا طواف کر کے تے حجر اسود چوم کے تے او صفا مروہ تے اللہ فرماتا دوڑو سبحان اللہ تو تھی سبحان اللہ نہ بولے جے نظر نہ لگ جائے اچھا ایتھے اے بھی تے رب دا گھر ہے نا ایتھے کہندہ دوڑنا او بھی رب دا گھر ہے اوتھے کی فرماتا دوڑو نبیوں دوڑو ولیوں دوڑو سیدوں دوڑو سارے ہی دوڑو
اچھا جی دوڑ پہ اتھے کہندہ اکڑ کے نہیں چلنا پڑھا قرآن اکڑ کے نہیں چلنا آجزی نال چلنا ہے زمین تے اکڑ کے نہیں چلنا اللہ نے بڑے جلال نال فرمایا وَلَا تَمْشِ فِي الْأَرْضِ مَرَحًا خبردار کو میری زمین تے اکڑ کے نہ چلے آجزی نہ چل اللہ نے فرمایا وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا اللہ فرمایا جڑے رحمان دے بندے نا اکڑ کے نہیں چل دے یمشون علی الارض ہاؤنا اللہ فرمایا زمین تے آجزی نال چل دے نے زمین تے چلا میاں محمد بخش دے دربار تے لے کے عارف کڑی رحمت اللہ علیہ فرما دے نے عشق جناں دی بھائی عشق جناں دی اے ہڈی رچیا اتے ٹر دے اپنی ٹورے غیراں دی گل او نہیں سن دے کنے اونا دے ٹورے غیراں دی گل او نہیں سن دے کنے اونا دے ٹورے اچھا جدو گئے نا کعبے ایتے کہندہ اکڑنا نہیں اوتے کی حکم ہے اکڑ کے چلو طواف کعبے دار عمل کرو کیوں نبی پاک آئے نا جدو مدینے تے عمرہ کرن تے کافر پہ ویکھ دے نبی پاک دے غلام صحابہ روزے رکھ رکھ کے کمزور ہو گئے نبی پاک نے فرمایا ذرا طواف نہ اکڑ اکڑ کے کرے ہو تسی بول دے ہی نہیں میں کی گل سنا فرمایا ذرا اکڑ کے یا رسول اللہ اللہ تے کے اندر نہیں اکڑنا فرمایا میں کہنا نا اچھا گھر رب دا طواف کعبے دا تے حضور فرمایا ذرا جڑن اکڑ کے یا رسول اللہ کیوں فرمایا انہوں نے پتہ لگے اسی جسم دے کمزور ہو گئے ہیں ایمان دے کمزور نہیں اسی اچھا اوتھے نبی نے فرمایا اکڑ کے طواف کرنا ہے صحابہ اکڑ کے کر رہے اچھا آج تے کافر بھی نہیں پر اللہ فرماتا ہے آج بھی جدو کو میرے گھر دا طواف کرنا آوے نہ تے ذرا تین طواف ذرا اکڑ کے کرنے تین چکر ذرا اکڑ کے اچھا ایتھے کہندہ دوڑو نا اوتھے کہندہ دوڑو ایتھے کہندہ اکڑنا نہیں اوتھے کہندہ اکڑو خون بہاؤ ذبح کرو قربانی کرو اچھا بھائی جانور ذبح کرنا عبادت کیویں بن گیا دوڑنا عبادت ہو گیا اکڑنا عبادت ہو گیا ٹرنا کدے کہندہ ہے عرفات اتنا جے رات گزارو ساری رات لیٹے رہو بس آرام کرو یا اللہ ایک ہی فرما حج اچھا لیٹنا عبادت بن گیا دوڑنا عبادت بن گیا اچھا ہون ایتے نہ پتھر مارو ایک ہی فرما عبادت مارو اچھا پتھر مارنا عبادت ہو گیا کدے دوڑو کدے بہ جاؤ کدے اکڑو کدے بہ جاؤ کدے لیٹ جاؤ کدے پتھر عبادت ویکھو یا اللہ عبادت ہے فرما پلے کھانا نہ رہ جائے لوگ ای نہ کھن خورے نماز عبادت ہے روزہ عبادت ہے خورے زکاة عبادت ہے لوگ ای نہ کھن نفل عبادت ہے لوگ ای نہ اکھن قیام تے رکوع تے سجود عبادت ہے لوگ ای نہ اکھن کے خورے زکاتاں تے نفل عبادت نے فرمایا صرف دعاواں عبادت نہیں ہو دیاں میرے پیاریاں دیاں اداماں میں عبادت ہو میرے پیاریاں دیاں اداماں میں عبادت ہوں دیاں حج تے ہے ہی اللہ والے دیاں اداماں دا نا سارا حج نہ تے رب نے پتھر مارے نہ رب دوڑیا نہ رب اکڑیا عرفات دے میدان چ اللہ نے قیام تے نیسی نہ کیتا ایتے کوئی ابراہیم دی یاد ہے کوئی اسماعیل دی یاد ہے کوئی حاجرہ دی یاد ہے کوئی میرے نبی دی یاد ہے
اللہ فرماتا جدو حاجی آوے میرے گھر تے نشانیاں میریاں لے کے جاوے تے انہوں پتہ لگے حج ہور کچھ نہیں ابراہیم دیاں وفاواں دا نا ہے اسماعیل دیاں وفاواں تے دعاواں دا نا ہے تے محمد دیاں اداواں دا نا انہوں حج کہندے نے کسے دیاں دعاواں کسے دیاں وفاواں کسے دیاں اداواں دا نا اللہ نے حج بنا دیتا نوجوانوں انہیں صدیاں گزر گیاں آج بھی جدوں حاجی ٹردا ہے ایک کفن والا لباس پا لیندا ہے کدے حضر اسود نو چومدا پھردا ہے کدے مقام ابراہیم کل نفل پڑھدا پھردا ہے کدے صفا مروہ تے دوڑاں لگاندا ہے کدے اپنے جسم دے بال ٹنڈ کروا لیندا ہے کدے جا کے عرفات میدان وچ راتاں گزاردا ہے تے کہندا ربا دیکھ لے 4000 سال گزر گئے نے او جتے تیرا نبی ابراہیم دعاواں کردا رہیا ہے نبی اوتھے آ کے دعاواں پیا کرنا کہ میں اس دور دے اندر انسیلے کپڑے پائے جاندے سن دیکھ لے اس دور چ میں بھی انسیلے کپڑے پا کے آ گیا کہ میں او دوڑا لگاندے رہے نبی دوڑا لگاندا آ گیا عرض کردے یا اللہ اسی پاویں کالے ہیں پھر بھی آ گئے اسی گورے ہیں پھر بھی آ گئے گناہگار ہیں پھر بھی آ گئے اللہ فرماتا ہے پاویں گورا ہے پاویں کالا ہے پاویں بادشاہ پاویں غریب ہیں اپنے گھر جیویں دے مقدی کپڑے پہن لائے جدوں میرے گھر آویں ساریاں دا لباس بھی ایک ہوے لبیک کہندے بولی بھی ایک ہوئی ہوے اداماں بھی ساریاں دیاں ایک ہون تاکہ دنیا نوں پتہ لگ جائے ایتھے محتاج تے غنی دا فرق نہیں ہوندا جدوں او دی بارگاہ چ آ جائیے سارے ہی برابر ہوندے لباس بھی ایک جیسے لباس بھی ایک بولی بھی بھائی سارے پاویں پنجابی ہوئے پاویں پشتو بولے پاویں بولے فارسی پاویں انگلش تے پاویں بولے اردو فرمایا اپنے گھر جیڑی مردی بولی بول پر جدو میرے گھر آنے تے کہنا لبیک اللہم لبیک بولی بھی سارے دی ایک پاویں ہوئے شہنشاہ تے پاویں ہوئے کلی چرین والا فرمایا لباس بھی ایک پہن کے آنا ہے جتی اتار دے سر ننگا بال منڈوا دے ایتھے امیر تے فقیر دا کوئی فرق نہیں بندہ و صاحب و محتاج و غنی ایک ہوئے تیری درگاہ میں پہنچے تو سبھی ایک ہوئے اپنے گھر جنہ مرضی آ کر جدو او دے گھر ہونا نا تے پھر فیکٹری دا مالک پچھلی صف وچ تے مزدور اگلی صف وچ تے اوہی فیکٹری دا مالک جڑا سارا دن اکڑ دا رہندا جدو سجدے چ جاندا تے مزدور دے پیراں چ اونے سر رکھیا ہوندا بندہ و صاحب و محتاج و غنی ایک ہوئے تیری درگاہ میں پہنچے تو سبھی ہوئے فرما جدو میرے بوبے آؤ گے میں تو آڑے چا فرق نہیں کروں گا میں آکھاں گا اکو جے ہو کے آوے تھے اکو سفچی امیر بھی کھلو جے تھے غریب بھی کھلو جے گرامی قدر سید عالم صلی اللہ علیہ وسلم دے غلاموں حضرت مالک بن دینار دے متعلق بھی میں پڑھے آئے تھے حضرت عبداللہ بن مالک مبارک دے متعلق بھی میں پڑھے حضرت مالک بن دینار یا عبداللہ بن مبارک رضی اللہ تعالیٰ عنہما آپ اندر کعبے دا طواف کر رہے تھے کہ نوجوان طواف کرے توجہ ہے میرے والے میں کسے ویلے تو آنو صرف ایک واقعہ سناواں گا بزرگان دین دے حاج دے ایک بڑی لمبی داستان ہے وہ نوجوان طواف کعبہ کر رہے تھے حضرت مالک بن دینار فرماتے نے میں ویکھیا یا عبداللہ بن مبارک فرماتے نے میں ویکھیا وہ کبھے لبیک اللہم لبیک تھے کعبے جو آواز آوے لا لبیک نہیں حاضر کوئی نہیں تو حاضر آپ فرماتے ہیں اگلے سال میں طواف کعبہ حاج پیا کران تے او نوجوان میں پھر بیٹھا ہوں کبھے لبیک تے کعبے جو آواز آوے لا لبیک نہیں حاضر نہیں حاضر امام زین العابدین دے متعلق میں پڑھیا ہے کہ آپ جدو طواف کر دے سن تے ڈر دیں لبیک نہیں سن پڑھ دے کہ تیرے کعبے جو آواز نہ آوے لا لبیک تے جدو لبیک کہن دا موقع ہوں دا سی تے ایک بار کہنا لبیک تے چیخ مار کے بے ہوش ہو جانا کہ میں رب دی بارگاہ چ حاضر ہوں
ਉਹਦੀ ਬਾਰਗਾਹ ਚ ਹਾਜ਼ਰ ਹਾਂ। नौजवान कहता रहता है लबैक, काबे जो आवाज आती है ला लबैक। हजरत मालिक बिन दीनार अब्दुल्ला बिन मुबारक फरमाते हैं 14 साल मैं हज करता रहा, 14 साल मैं वेखना। और नौजवान जद भी कहता लबैक अल्लाहुम्मा लबैक, काबे जो आवाज आती है ला लबैक। फरमाते हैं जद 14 साल गुजर गए, सानू पकड़ के हिला के फरमाया तेनू सुनिया नहीं जाता, काबे जो आवाज आती है ला लबैक, फिर भी हर साल हज करने आ जाना है ते लबैक पढ़ना तेनू सुनिया नहीं जाता। कहने लगा जी सुनिया जाता है। फरमाते ने फिर क्यों कहना है? ते काबे वाल वेख के रो के कहने लगा कि ए बुआ छड़ देवा ते जावा भी केड़े दरवाजे ते, ए बुआ छड़ के किथे जावा। अचानक आसमान से कागज का टुकड़ा जमीन ते गिरया। अब्दुल्ला बिन मुबारक या मालिक बिन दीनार फरमाते ने मैं कागज से लिखया पढ़िया, उत्ते लिखया सी मेरे यार नो मेरे तो दूर ना कर, ये ते मेरे नाल लाड पिया करना। 14 साल जिन्हें हज करन आउंदे रहे ने, मैं सारे दे हज एदे सदके कबूल करदा रहा। मैं अपने यार नाल लाड करना पिया। तवज्जो है, बोले आजो सुभान अल्लाह। हजरत मोहम्मद बिन अल मुनकदिर बहुत बड़े बड़ी गुजरे। फरमाते मैं 33 हज कीते। किन्ने? 33 हज कीते। 33 हज करके ना एक दिन हज तो फारिग होके कहते ने या अल्लाह एक हज मेरे वालों, एक मेरे अबू वालों, एक मेरी अम्मी वालों, बाकी रह गए 30 हज। 30 हजां दा सवाब मैं उन्होंने पेश किया जेड़े आओ अरफात के मैदान च 30 साल आउंदे रहे पर उन्होंने हज कबूल नहीं होए। आ हज मैं उन्होंने दिते। इन्ना कह के ते लेट गए ख्वाब च किसे आके आख्या अल्लाह फरमांदा तू सखी नू सखी बन के पिया वखाना, करीम नू करीम बन के वखाना। अल्लाह फरमांदा 30 हज उन्होंने दे रहे जेड़े अरफात के मैदान च 30 साल हज करन आउंदे रहे ने ते उन्हां दे हज कबूल नहीं होए। तू अपने हज उन्होंने दिते ने। अल्लाह फरमांदा मैं एडा सखी हां कि अजे अरफात नू ते मैं पैदा भी नहीं सी कीता ते अरफात बनावा तो 2000 साल पहले जिन्ना कयामत तक अरफात च हज करने वास्ते आके रात नू लेटना सी, मैं उन्होंने 2000 साल पहले ही माफ कर देता सी। वो जेड़े हज करन आने मैं 2000 साल पहले उन्होंने माफ की बैठा। गिरामी कदर हजरात जेड़ा हज करन जावे जी समझे मैं पाक होके आ गया ते सिर्फ इस वास्ते हज ना करके आवे कि लोग मैनू हाजी साहब कहन। नहीं, कई बंदे होंदे ना वो स्पेशल दसदे ने मेरा नाम हाजी अब्दुल करीम है। फिर जेड़ा 5 नमाज़ां पढ़दा उन्हें भी कहना चाहिए मेरा नाम नमाजी अब्दुल रहीम है। हज सिर्फ अपने नाम नाल हाजी लिखान वास्ते नहीं करना, इस वास्ते करना है कि एक तो मैं उहदे महबूब की सुन्नत अदा कर रहा, फर्ज अदा कर रहा, नाले मैं गुनाहों तो पाक होके हुण पाक होके दुनिया तो जाना है। मैं गुनाह नहीं करना। अल्लाह नू हर वेले हाजिर नाजिर समझ के अल्लाह की बारगाह च दुआ है अल्लाह सानू भी हर साल हजे बैतुल्लाह दी नबी पाक दे दर अक़दस दी हाज़री मकबूल ते बा अदब नसीब फरमाए। आमीन व आखिर दवाया अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।